سوچو بئی کیا پاکستان جنگ جت جاسی اگر انڈیا نال ہو جاوے؟ جناب، جگتاں لائی ہونا۔ بالکل۔ تو میں تے آہدا بس چلو چنگا فیر اک واری اکٹھے ہو جائیے۔ ہاں۔ انہاں سانوں کیہڑے سکھ رکھے؟ کوئی نہیں۔ با مطلب اے ملک تاں اسی وکھرا آزاد کیتا۔ سانوں عوام نوں کیہڑا سکھ لبھا؟ کوئی نہیں سکھ ہوا۔ کوئی خوشی لبھی اے؟ کوئی نہیں۔ بالکل۔ نہ ساڈا ملک کوئی جیہڑے تک ساڈے توں پچھوں آزاد ہو کے کتنے ملک، چائنا دے 2 سال ساڈے پچھے آزاد ہوئے۔ اج اسی انہاں دے محتاج ہاں۔ بالکل۔ جیہڑا بنگلہ دیش اے، اوہ ساڈے توں مطلب اے، ساڈے توں وکھرا ہویا۔ بالکل۔ انہاں دی جیہڑی کرنسی ویکھ لو، با مطلب اے سعودیہ یا جس دی ویکھ لو کوئی، انہاں دی کوئی 22، 25 مطلب اے فرق۔ تے ساڈی جیہڑی اے، جیہڑا 70 توں لے کے جیہڑا مطلب اے ساڈا ملک تھلے ہی گیا۔ بالکل۔ اسی تاں آہدے آں چلو چنگا اکٹھے ہو جائیے اک واری فیر ساریاں رونقاں سی مڑ اوہ 1947 دی پہلے۔ اصل وچ سانوں انڈیا وی یاد کرن والے بڑے ساڈے جناب سکھ برادران ہن پنجاب، تے ادھا پنجاب انڈیا وچ وی ہے، پاکستان وچ وی ہے، بڑا اک دوجے مس کردے نیں۔ بارڈر کول آس پاس تے جناب بڑے جناب اج کل رولے پئے ہوئے، بڑی دنیا ٹورسٹ جا رہی ہے، مودی دے نعرے لا رہے نیں اوتھے واہگہ بارڈر تے۔ اچھا۔ اگر ترقی دے لحاظ نال ویکھیا جاوے تے انڈیا جناب ساڈے نال ڈھیر گنا اگے ہے۔ بالکل۔ ٹھیک ہے جی۔ تے اگر اوور آل پوری دنیا نال سپورٹ اگر ویکھی جاوے تے انڈین زیادہ پاکستان نال ہے۔ لیکن انڈیا تو حملہ اس وجہ توں نہیں پاکستان تے کر رہیا کیونکہ ساری دنیا نوں روک رہی ہے، کیونکہ پاکستان مقروض ہے ساری دنیا نوں۔ ایہہ وی سوال ہے جی۔ ہن ٹھیک ہے، پر مطلب جے اکٹھے ہو جان نا، ہاں، کوئی نواں ہی نام بن جانا۔ بالکل۔ تے پاکستان قرضے توں بچ جانا، بس جدوں ناں ہی پاکستان دا نہیں ہونا۔ بالکل۔ پر کوئی نواں چا ناں بن جانا، جدوں انڈیا تے پاکستان مڑ اکٹھے ہویا۔ بالکل۔ تے نالے قرضے توں بچ جاواں گے، نالے اوہ پہلیاں رونقاں بحال ہو ویسن۔ بالکل۔ سانوں تے سکھ لبھا کائے نہیں۔ 1947 توں پہلے۔ بالکل۔ ایہہ جناب اج کل سوشل میڈیا تے بڑے بڑے اج کل سوال آپو اپنی رائے بندے دے رہے نیں۔ اگر انڈیا فتح ہو گیا تاں میرے دادے نانے دی مشکل نہیں کتنا۔ بالکل۔ عوام دی سپورٹ کوئی نہیں۔ ہاں۔ پچھے خوشی کوئی نہیں، پچھے نعرے لاؤن والا کوئی نہیں۔ کوئی نہیں۔ اوہ جیویں اوہ نور جہاں آہدی اے نا، ایہہ پتر ہٹا تاں نہیں وکدے۔ اوہ ہن عوام دی پچھے سپورٹ کوئی نہیں، خوشیاں کوئی نہیں۔ بالکل۔ اوہ جنگ دا مزہ وی نہیں۔ بالکل۔ ساڈے مطلب اے ساڈی عوام مزے وی لینا چاہندی اے، پر جنگ ہووے۔ مطلب اے ساڈی قوم کوئی پریشان اے، پر جنگ ہو گئی اے۔ ایہہ بالکل جی، اپنا سوچ اقدام اپنا سارے آپ ظاہر کرو۔ جیہڑا سوشل میڈیا تے آواز اٹھائے نال یا پوسٹاں کیتے نال کجھ نہیں ہونا۔ کجھ دیاں تاں زمیناں وی انڈیا وچ رلدیاں پئیاں، انہاں ایہہ وی پوسٹ کیتیاں نا۔ ہاں، بھجا کے سانوں لبھ جاسن۔ سانوں لبھ جاسن۔ کوئی تاں تاج محل اپنے ناں کروانا چاہندا، کوئی وغیرہ وغیرہ، آپو اپنے دکھ سکھ کھولدا پیا۔ پتہ تاں لگنا جس ٹائم واہ پیا۔